محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ. رابطہ محمد علی 030061337113. محمد عثمان 030061711415. دعوت خطاب واسطے دعوت سخن دینا وا جماعت دے عظیم خطیب تاندلے والا تو تشریف لے آئے ہوئے ساڈے عظیم مہمان حضرت مولانا حافظ ایوب صاحب مائک تے تشریف لے آندے نے اور خطاب فرماندے نے. اپنے جاگندہ ثبوت دو نعرہ تکبیر. آواز نہیں آئی ہاتھ بلند کر کے نعرہ تکبیر. سارے ہاتھ نہیں چکے جیڑے رب نو داتا مندے نے بلند آواز نال ہاتھ کھڑیاں کر کے جواب دو نعرہ تکبیر. مسلک کے حق اہل حدیث شان مصطفیٰ عظمت مصطفیٰ مقام مصطفیٰ مرکزی جمعیت اہل حدیث پاکستان اہل حدیث یوتھ فورس پاکستان حضرت مولانا حافظ محمد ایوب صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اس محلے والے نے جواب نہیں دیتا. سیالکوٹیو جے سردی تھوڑی تھوڑی آئیے تسی پہلے ہی ٹھنڈے ہو گئے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ. الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا طیبا مبارکا کما تحب وترضى. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. والضحى سجا ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد ماشاءاللہ اج دا اے عظیم الشان پروگرام میرے بھائی محترم حافظ اسلم صاحب انہاں دی محنتاں دا نتیجہ ہے. اور میں ایک ادنا جہا جماعت دا طالب علم صرف اس کانفرنس دے اندر شرکت کرن واسطے اور اپنے بھائی دی ملاقات اور تہاڈے دوستاں دی ملاقات واسطے حاضر ہویاں. اصل خطاب معزز علماء کرام دے ہون گے. میں تھوڑے جے وقت واسطے
اس عظیم الشان پروگرام کے اندر اپنا حصہ ڈالنا چاہنا۔ میرے بھائیو بزرگوں، اہل حدیثو، اللہ پاک نے جو سانو پیغمبر عطا کیتا ہے وہ اتنی عظمت والا ہے، اتنی شان والا ہے، اتنے مقام والا ہے، اتنے مرتبے اور رتبے والا ہے کہ کائنات دا ذرہ ذرہ نبیاں دے سردار حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نال ساری کائنات نالوں ود کے پیار کردا ہے۔ اللہ تبارک و تعالی اس دے فرشتے، صحابہ اکرام، آج دے اہل حدیث، نباتات، حیوانات، حتیٰ کہ جنگل دے درندے بھی اور فضاواں دے اندر اڑن والے پرندے بھی، حتیٰ کہ ریت دے ذرے بھی اور پتھر اور پہاڑ بھی نبیاں دے سردار حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نال پیار کر دینے۔ دوست اور میرے بزرگوں میں سب تو پہلے اللہ تبارک و تعالی جس نے سانو پیغمبر عطا کیتا ہے وہ ساڈے محبوب نال کتنا ایک پیار کردا ہے۔ اللہ تبارک و تعالی قرآن مجید دے اندر اعلان کر دینے، میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تسی اعلان کر دیو، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ میرے سونیا تسی اعلان کر دیو، کل اے او کل نہیں جنہ دے نال ملوانیاں دیاں ٹینکیاں فل، اے او کولے اللہ پاک فرماندے نے سونیا اعلان کر دیو انہا دنیا والیاں نو، اگر اے چاندے نے کہ ساڑھے نال ساڑھا اللہ پیار پا لوے، سانو اپنا اللہ تبارک و تعالی اپنا محبوب بنا لوے، اللہ ساڑھے نال پیار پا لوے، اللہ پاک فرماندے نے سونیا پھر انہا نو ایک ہی بات دس دے، فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ، یہ تیرے آنکھیں لگ جان، تیری سنت نو من لین، تیرے طریقے نو من لین، تیری تابعداری کر لین، يُحْبِبْكُمُ اللَّهُ۔ ٹھنڈی سبحان اللہ آخ دیو، نبیاں دے سردار فرما دینے جڑا ایک واری سبحان اللہ کہندہ ہے، اللہ اندہ جنت وچ اتنا عظیم و شان ایک بوٹا لگا دیندے نے، درخت سجا دیندے نے، اس درخت دی چھان تھلے ایک آدمی گھوڑے تے سوار ہو جائے، گھوڑا دوڑانا شروع کر دے، 1 سال نہیں، 10 سال نہیں، 50 سال نہیں، 100 سال گھوڑا دوڑاندہ جائے، 100 سال ختم ہو جائے گا پر جنت دے درخت دا ایک ٹان ختم نہیں ہوئے گا۔ تسی ضرب دیو پڑھے لکھے ماشاءاللہ کثیر تعداد وچ علماء کرام آئے نے، طلباء اعظام آئے نے، بڑے بڑے میری جماعت دے معززین آئے نے۔ دوستو اگر ضرب لگاؤ نا، 1 ہفتے وچ گھوڑا کنا دوڑے گا، 1 مہینے دے اندر کنا دوڑے گا، 1 سال دے اندر کنا گھوڑا دوڑے گا، اور 100 سال دے اندر گھوڑا کنا دوڑے گا۔ فرمایا 100 سال جنہ گھوڑا دوڑنا جائے گا، جنہ سفر کرے گا، اتنی جنت دا مالک اللہ تینوں بنا دے گا۔ تو آج سبحان اللہ کہہ کے جنت وچ درخت لگانا چاہتے ہو کہ اگلے بھی پٹانا چاہتے ہو؟
لگاؤ گے نا ماشاءاللہ دوستو تے میرے بزرگو اللہ پاک فرما دینے جے میرے نال تعلق جوڑنا چاہتے ہو مینو اپنا محبوب بنانا چاہتے ہو تے فرمایا میرے محبوب دی تابعہ داری کر لو میں تو ہاڑے نال پیار پا لواں گا اتنا پیار پاواں گا یغفر لکم ذنوبکم تسی گناہاں تو توبہ نہ بھی کریا جے صرف میرے محبوب دی تابعہ داری کر دے جایا جے تے میں تو ہاڑے زندگی دے گناہ معاف فرماتا جاواں گا پتہ چلیا نبیاں دے سردار دی جڑا تابعہ داری کردہ ہے اللہ اس نال اتنا پیار کردے نے تے نبیاں دے سردار نال کتنا پیار کردے ہونگے میں تینو دساں اللہ دے جتنے نوری فرشتے نے وہ سارے دے سارے ساری کائنات نالوں ود کے نبیاں دے سردار نال پیار کردے نے جڑا پیغمبر اللہ پاک نے سانو عطا کیتا ہے اسی کنے خوش نصیباں کنے مقدرہ والے ہاں اللہ پاک فرماتے نے ذرا قرآن سن میں تے دعا کرنا اللہ تیرے سینے نو قرآن دے نور نال منور فرما دے اور قرآن نال پیار کیتا کرو اور قرآن نال تعلق جوڑ لو قرآن دیاں تلاوتاں کیتیاں کرو رات نو اٹھ اٹھ کے قرآن پڑھیا کرو نمازاں دے اندر قرآن پڑھیا کرو درساں دے اندر قرآن سنایا کرو جمعے دے خطبیاں دے اندر قرآن سنایا کرو صبح شام قرآن پڑھیا کرو اللہ پاک دی قسم اٹھا کے کہنا جدوں دنیا ساری چھڑ جائے گی بہنا بھائی یار بیلی بیوی بچے ماں باپ کنبہ قبیلہ ساری دنیا سارا مال و متا جدوں جواب دے جائے گا تے قبر وچ تو کلا ہوئے گا اس مقام تے پھر تیرا قرآن ساتھ دے دے گا تے سن قرآن اللہ پاک فرما دینے ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما ذرا گاج کے کہو نا پھر سبحان اللہ بجلی بند ہوئی ہے تسی بند نہیں ہوئے اللہ تبارک و تعالی فرماندے نے او دنیا دے لوگو اس بات وچ کوئی شک نہیں جے بے شک میں اللہ بھی تے میرے سارے فرشتے بھی نبیاں دے سردار تے درود و سلام پڑھ دے نے کیویں پڑھ دے نے اس تفصیل وچ میں نہیں جانا چاہتا اللہ پاک فرما دے نے یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما او مومنان تسی بھی خوب درود و سلام پڑھیا کرو میرے محبوب محمد تے تسی ایک واری درود پڑھو گے اللہ پاک فرما دینے میں تہاڈے تے 10 واری پڑھاں گا تسی ایک واری میرے محبوب تے درود پڑھو گے میں تہاڈے 10 درجے بلند فرما دیواں گا تسی ایک واری میرے محبوب تے درود پڑھو گے میں تہانوں 10 نیکیاں عطا فرما دیواں گا تسی ایک واری میرے محبوب تے درود پڑھو گے میں تہاڈے 10 گناہ معاف فرما دیواں گا جامعہ ترمذی دی روایت ہے ایک صحابی کہندا ہے سونیا میں اپنے ذکر دے اپنیاں دعاواں دے جڑے میرے ٹائم نے میں سارا دا سارا ٹائم تہاڈے تے درود پڑھن تے لگا دیواں گا تے کائنات دے امام نے یہ بات سن کے پھر اعلان فرمایا میرے صحابی جے میرے تے دروداں دی چھل پائیں گا تے پھر سن لا تو کفا ہم کا وَيُكَفَّرُ لَكَ ذَنبُكَ پھر ایک باری آکھو سبحان اللہ فرمایا میرے صحابی جے میرے تے کسرت نال آج دے وہابی جے تو کسرت نال میرے تے درود پڑھیں گا اللہ تیرے زندگی دے سارے غم بھی مٹا دے گا تیرے زندگی دے سارے گناہ بھی معاف فرما دے گا پتہ لگا اللہ نو
آمنہ دا لال نبیاں دا سردار اتنا محبوب ہے، فرمایا جڑا درود پڑھدا ہے نا رج کے پڑھدا ہے، گج کے پڑھدا ہے، اللہ ان دے زندگی دے گناہ بھی معاف فرما دیندے نے، اللہ ان دے زندگی دے سارے غم بھی دور فرما دیندے نے۔ اے تے اللہ دے نوری فرشتے نے جڑے ساری کائنات نالوں ود کے نبیاں دے سردار دے نال پیار کردے نے۔ میں تینوں مکے تے مدینے لے جانا چاہنا ہے، اور میں تے اکثر دعا کرنا، اللہ او دن چھتی آوے ہا سارا مجمعی مکے جاوے۔ آمین کون آمین؟ اللہ او دن چھتی آوے سارا مجمعی مکے جاوے، اللہ او دن چھتی آوے اسی سارے علماء مدینے جائے۔ ایستا آمین کہنے میں پھر دوبارہ دعا کرنا، اللہ او دن چھتی آوے حافظ اسلم مکے جاوے، شالا زندگی مکنا جاوے سارا مجمع مدینے جاوے۔ مکے تے مدینے میرے مصطفیٰ دے صحابہ نے، اللہ پاک دی قسم اٹھا کے کہنا میرے نبی دے صحابہ نے آمنہ دے لال محمد نال ساری کائنات نالو ود کے پیار کیتا ہے۔ ایک واقعہ سناواں، حدیبیہ دا مقام ہے، 1400-1500 صحابہ دی جماعت میرے محبوب دے نال ہے۔ مکے دے قریشیاں نے عروہ ثقفی نو تیار کیتا ہے، جلدی جا حدیبیہ دے مقام تے جا کے سانو رپورٹ دے، CID سانو پیش کر کہ نبی دے نال میرے مصطفیٰ دے نال صحابہ کنج دا پیار کر دینے۔ عروہ ثقفی ہے، کافران نے بھیجیا ہے، مکے دے مشرکان نے بھیجیا ہے، اے عروہ ثقفی اے بھی اجے کافر اس نے کلمہ نہیں پڑھیا تے آکے نا حدیبیہ دے مقام تے جائزہ لیندہ ہے، ویکھدہ ہے صحابہ میرے مصطفیٰ نال کنج دا پیار کر دینے، ساریاں رپورٹاں لیندہ ہے، نسدہ ہے مکے والیاں دے کول تے آکے کہندہ ہے او مکے دے قریشیو تسی نبیاں دے سردار دی دشمنی کرنا چھاڑ دیو، نبیاں دے سردار دا مقابلہ کرنا چھاڑ دیو، تسی نبیاں دے سردار دا مقابلہ کر سکدے نہیں۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، سرفراش سرفراش حافظ فیصل افضل شیخ صاحب، حافظ فیصل افضل شیخ صاحب، سرفراش سرفراش۔ ایتے میرے میں اپنی بات نو مختصر کرنا کیونکہ میرے معزز مہمان تشریف لا رہے نے، مفصل خطاب ادا ہوئے گا۔ کائنات دے امام نبیاں دے سردار حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال ڈنگر بھی، حیوان بھی، درندے بھی کائنات نالوں ود کے پیار کر دے سن۔ دوستو تے میرے بزرگوں، کائنات دے امام ایک سفر دے اندر نے صحابہ کرام نال نے چلدیاں ایک مقام تے پہنچ دینے، نبیاں دے سردار فرما دینے میرے صحابہ ذرا ٹھہرو نا، ایتھے تھوڑا جا آرام کر لئیے، پڑھاؤ کریے۔ کائنات دے امام ٹھہر جاندے نے، تھوڑی دیر ہوندی ہے کہ آدمی آندہ ہے نسدہ اس نو پتہ لگدا ہے اس مقام تے نبیاں دے سردار حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف لائے نے۔ حاضر ہوندہ ہے، عرض کردہ ہے سونیاں ایتھے میرے قریب ہی میرا باغ ہے، اس باغ دے اندر میرے 2 اٹھنے تے او مستے ہوئے نے، بگڑے ہوئے نے، نہ میں نو باغ دے اندر داخل ہون دیندے نے تے نہ اپنے قریب آن دیندے نے۔ کائنات دے ماں فرما دینے
چل تو ساڈے نال، چل سانو اپنا باغ تے دکھا، کتھے نے تیرے اٹھ؟ صحابہ کرام فرماندے نے اسی نبیاں دے سردار نال چل پینے ہاں، چل دیاں جدوں اس آدمی دا باغ آندا ہے تے کائنات دے ماں فرماندے نے او باغ دیا مالکا، اٹھاں دیا مالکا ذرا اپنے باغ دا گیٹ تے کھول۔ کہندا نا سونیا میں باغ دا گیٹ نہیں کھولنا، کیوں؟ اٹھاں دا ویر جس نال ہو جاوے اے معاف نہیں جے کر دے، سالاں بعد بھی متھے آدمی لگ جائے تے اس دے پیچھے لگ جاندے نے، انہوں ختم کر دیندے نے، اے اٹھنے بگڑے ہوئے میں دروازہ نہیں کھولنا۔ کائنات دے ماں فرماندے نے اوے باغ دیا مالکا، اٹھاں دیا مالکا دروازہ تے کھول۔ جدوں او باغ دا گیٹ کھولدا ہے نا تے اٹھاں مستیاں ہویاں بگڑیاں ہوئے نے ویکھیا کہ دروازہ کھل گیا ہے تے انج دوڑ دینے جویں تیز ہوائے، دوڑ دیاں جدوں گیٹ تے آندے نے تے انہاں مستے ہوئے اٹھاں دی نظر نبیاں دے سردار حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے چہرے تے پیندیے تے اٹھانے سار نبیاں دے سردار دے قدمہ وچ رکھتے اپنی زبان دے اندر گڑ گڑاں دینے۔ اور دوست اور میرے بزرگوں اٹھانے انہاں بگڑے ہویاں، اٹھانے جدو نبیاں دے سردار حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا چہرہ ویکھیا نا، کیڑا چہرہ، کنا سونا چہرہ جڑا اللہ پاک نے سانو پیغمبر عطا کیتا ہے۔ کعبے دے رب دی قسم اٹھا کے کہنا اللہ پاک نے نہ ہو جیا پیدا کیتا ہے تے نہ پیدا کرنا ہے۔ کیسا سونا؟ ایک دفعہ نا حسان نے مدینے دے اندر میرے محبوب دے کول تشریف فرمانے تے کائنات دے ماں فرماتے نے حسان آج ذرا مینوں میری نعت تے سنا۔ ساڑھے بھی ماشاءاللہ شاعر انہوں نے نعتاں سنائیاں نے، اس پاکستان دے اندر بڑے بڑے شاعر نے بڑیاں نعتاں پڑھ دے نے، لیکن حسان جڑی نعت پڑھیے ذرا میں اس دے دو مصرے تینوں بھی سنانا۔ حسان میرے محبوب دے ممبر تے بیٹھ جاندے نے، سامنے کائنات دے امام نے تے حسان کہندے نے وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَكَتُّ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِّن كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ۔ حسان کہندے نے سونیا میں مکے والیاں نو دیکھیا، میں مدینے والیاں نو دیکھیا، میں قریشیاں نو دیکھیا تے میں انصاریاں نو دیکھیا۔ وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَكَتُّ عَيْنِي تے میری آنکھ نے تہاڈے جیسا سونا آج تک ویکھیا ہی کوئی نہ۔ کہندے نے میں تہاڈے جیسا سونا تے خوبصورت ویکھاں کدروں وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ تہاڈے جیسا خوبصورت تے سونا آج تک کسے ماں نے جنیا ہی کوئی نہ۔ تے اگے حسان کہندے نے خُلِقْتَ مُبَرَّأً مِّن كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ۔ انہا حسان دے شیران دا ترجمہ میں اپنی زبان بچ بیان کرنا۔ حسان کہندے نے شرک کرنا عیب ہے، سانو حکم ہویا تساں شرک دے نیڑے نہیں جانا، شرک کرنا عیب ہے، اس عیب دے نیڑے جانا اساں ہرگز نہیں۔ دوستو تے میرے بزرگو سنتاں نو چھڑ کے مصطفیٰ دیاں سنتاں نو چھڑ کے بدعتاں دا رائج کرنا، بدعتاں نو رائج کرنا اے عیب ہے، اس عیب دے نیڑے اساں جانا ہرگز نہیں۔ زنا کرنا عیب ہے، اس عیب دے نیڑے جانا اساں ہرگز نہیں۔ سودی کاروبار کرنا عیب ہے، اس عیب دے نیڑے جانا اساں ہرگز نہیں۔ جوا کھیلنا عیب ہے، اس عیب دے نیڑے جانا اساں ہرگز نہیں۔ دوستو تے میرے بزرگو میرے
ملاوٹ کرنا عیب ہے، اس عیب دے نیڑے جانا اساں ہرگز نہیں، فرضی نمازاں نہ پڑھنا عیب ہے، اس عیب دے نیڑے جانا اساں ہرگز نہیں، بڑے دی عزت نہ کرنا، چھوٹے تے رحم نہ کرنا عیب ہے، اس عیب دے نیڑے جانا اساں ہرگز نہیں، ماں باپ دیاں نافرمانیاں کرنیاں عیب ہے، اس عیب دے نیڑے جانا اساں ہرگز نہیں، حقوق العباد تے کلہاڑیاں پھیرنیاں عیب ہے، اس عیب دے نیڑے جانا اساں ہرگز نہیں، سانو حکم ہویا تساں عیباں دے نیڑے نہیں جانا، تے اے عیبو تسیں سن لو تساں میرے مصطفیٰ دے نیڑے نہیں جانا۔ دوستو تے میرے بزرگو خلقتا مبرعم من کل عیبن کانکا قد خلقتا کما تشاؤ، جدو حسان نے یہ شعر مکمل کیتے جبریل امین آ جاندے نے کہندے نے حسان تو تے مکے والیاں نو دیکھیا ہوئے گا یا مدینے والیاں نو دیکھیا ہوئے گا، قریشیاں نو دیکھیا ہوئے گا یا ہاشمیاں نو دیکھیا ہوئے گا، میں جدوں دی یہ دنیا بنیے میں مشرق اندر بھی گیا، مغرب اندر بھی گیا، شمال اندر بھی گیا، جنوب اندر بھی گیا، جبریل فرماتے نے میں ساری دنیا دا چکر لگایا، میں ایک ایک نو ڈٹھا، چھڑی کسر کوئی نہیں، پر محمد تو ڈٹھا افضل بشر کوئی نہیں۔ دوستو تے میرے بزرگو یہ تے جبریل ہے مدینے دے اندر حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے ایک دن مسجد نبوی دے مسلح تے میرے محبوب تشریف فرمانے تے آسمان تے 14ویں رات دا چان ہے، میں کیا آج ویکھاں آج آسمانہ وال چان سونا ہے یا جڑا مدینے دے مسجد نبوی دے مسلح تے لیٹے آئے او چان سونا ہے، تے روایت کریندا ہے جابر سہارا، میں ایک راتی ڈٹھا محمد پیارا، چنو 14ویں سی تے کوئی ستارہ، میں دعاں نو ویکھاں دوبارہ، پر خدا دی قسم چن مدھم دسے آیا، محمد دا چہرہ سونا نظری آیا۔ جدو جابر نے اے نقشہ کھچیا تے ساڑھے پاکستان دا اور تو ہاڑے سیال کوٹ دے رہن والا علامہ اقبال بول دینے کہندے نے چاند سے تشبیہ دینا یہ بھی کوئی انصاف ہے، اور چاند کے چہرے پہ داغ ہیں، میرے مدنی کا چہرہ صاف ہے۔ جدو علامہ اقبال نے محبت اظہار کیتا ساڑھے علاقے دے بابا جی سمسام وہ اپنی زبان نقشہ کھچتے نے کہندے نے میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا بھکڑا، ویکھاں تے کٹ جائے دکھڑا ہووے ہرا دل سکھڑا، ٹھر جانے اکھیاں میریاں جو سفنیاں نے گھیریاں، کوئی چہرے نو تلوار کہے تلوار دی کوئی دھار کہے، کوئی بجلی دا لشکار کہے کوئی بدر دا چمکار کہے، میں چان کہاں انصاف نہیں، اور چان دا تے چہرہ ہی صاف نہیں، اور چانے آپ بکھا دید دا پاج لا کے آوے عید دا، اور اتھے چاننوں پچھدا کون ہی سورج دی نیوی دھونی، اور اتھے یوسفاں دی واہ نہیں کوئی اچھی لیندہ سا نہیں، ایک واری جس نے تکیا پھر مڑ کے نہیں اٹھ سکیا، پیا نعم بسمل تڑفدا چھلیا وارنا ایک جھڑفدا، جا پوچھ لے حبشی بلال نو جس ڈٹھائی میرے لال نو، پھر کو سبحان اللہ۔ جدوں بابے سمسام نے نقشہ کھچیا فیصلہ آباد دا شیخ سعید الفت جتے ستے نے اللہ دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے،
وہ کہندے نے مزمل مدثر پھلاں دا سہرا وا سبحان اللہ محمد دا چہرہ قد کاٹھ بنتر بناوٹ تے ختم ہو گئی سونے تے سجاوٹ کسے مائی نے آج تک اے ہو جیا نہیں جنیا جنہیں اپنی مرضی مطابق سی بنیا حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا رب قلم توڑ دیتا صلی اللہ علیہ وسلم۔ دوست اور میرے بزرگوں، اٹھا دی نظر جدو نبیان دے سردار حضرت محمد رسول اللہ دے چہرے تے پئی نا، انہوں نے سر میرے محبوب دے قدمہ چ رکھ دیتا، اپنی زبان وچ گڑ گڑا نبی پاک فرما دے نے او اٹھا دا مالک کدھر ہے؟ او ڈردہ ڈردہ گیا ہے، فرمایا اے تیرے اٹھ شکایت پہ کر دینے کہ سونیا اے ساڑھے کو لوگ کام بڑا لیندہ ہے تے پٹھے بڑے تھوڑے باندھا ہے۔ نبی پاک نے اس طرح انہاں اٹھا دا سر پکڑیا، اس دے حوالے کیتا کیا انہاں تو کام بھی لئی تے انہاں نو رجاویں بھی خوب۔ دوست اور میرے بزرگوں، آخری بات کہہ کے میں اب توڑے کلو اجازت لینا چاہنا، کائنات دے امام نے جدوں انہاں بگڑے ہویا اٹھانو اس آدمی دے حوالے کیتا، میں تاریخ دے اندر پڑھیا، حدیث دے اندر پڑھیا کہ او آدمی کہندہ ہے زندگی وچ میرے کولوں پٹھے پان وچ کتائی ہو جاندی سی، پانی پلان وچ اٹھانو کتائی ہو جاندی سی، لیکن جدوں دا کائنات دے امام نے انہاں بگڑے ہوئے اٹھاں دے سر پکڑ کے میرے حوالے کیتے نے، اس تو بعد انہاں نے میرے اگے کدے سر بھی ہلایا اور بگڑے ہوئے اٹھ میرے محبوب دی بات دی اتنی لاج رکھ دینے تے اہل حدیثہ اللہ پاک نے قرآن دے اندر 700 واری نالوں زیادہ نماز دا حکم دیتا ہے تے ماشاءاللہ علماء کرام کافی تعداد وچ نے تے دوسرے لوگاں نوجواناں نو ویکھو نا تے زیادہ چھلے مچھے نظر آندے نے تے نبیان دے سردار فرماندے نے من احبا سنتی فقد احبانی ومن احبانی کانا مایا فی الجنہ، جس نے میری سنت نال پیار کیتا اس نے میرے نال پیار کیتا، جس نے میرے نال پیار کیتا میرے نال جنت دے اندر ہوئے گا۔ اللہ پاک کولو دعائے اللہ سانو بھی نبیان دے سردار نال ساری کائنات نال ود کے پیار کرن دی توفیق عطا فرما دے۔ وآخر دعوانا